السلام علیکم ورحمۃ اللہ۔ سب توں پہلاں بڑا سارا میں شکر گزار ہاں جناب محترم چوہدری مشتاق ڈھینڈا صاحب دا، جنہاں نے بڑے خوبصورت پروگرام دا اہتمام کیتا ہے۔ وڑائچاں والے دی سرزمین دے اُتے اک بڑی خوبصورت جیہی بزم، بڑی پیاری جیہی محفل دا تہاں اہتمام کیتا ہے۔ میں بڑا شکر گزار ہاں جملہ احباب دا، جنہاں جنہاں دے ناماں توں میں واقف نہیں، اوہناں دا وی، اور جناب سمیت چوہدری محسن مچھیانہ صاحب، جملہ احباب، اللہ پاک دی ذات تہانوں ہمیشہ شاد و آباد رکھے، سلامت رکھے۔ لمی چوڑی گفتگو نہیں، بڑی مختصر جیہی میں گل کرنا چاہنا۔ اپنی بات نوں کلوز اس واسطے کرنا کیونکہ ٹائم بڑا شارٹ ہے۔ اوہ بندے، اوہ لوگ جیہڑے بندے کسے نوں سدھے راہ پاندے نیں، ٹھیک راستہ وکھاندے نیں، اوہناں بندیاں دا جنا احترام، جنی عزت، جنی قدر کیتی جاوے، اونی ہی گھٹ ہے۔ اک گل میں بڑی ذمہ داری دے نال آہنا کہ کسے عزت دار بندے دی عزت اوہ کردا جیہڑا خود عزت دار ہوندا۔ جیہدا اپنا لنگ کوئی نہیں نا ہوندا، اوہنوں بھاویں اگلا کوئی لنگ والا، عزت والا مل وی جاوے نا، اوہ اوہدی عزت نہیں کردا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما سن تے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے تے اودھروں نا مولا علی کرم اللہ وجہہ شیر خدا آ گئے۔ ابوبکر صدیق آہندے نیں، کملی آلیا، علی بڑی عظمت آلے نیں، علی بڑی عظمت آلے نیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نوں آکھن لگے کہ ابوبکر، تسی وی بڑی عظمت آلے ہو۔ ابوبکر فیر آہندے نیں کہ کملی آلیا، علی بڑی عظمت آلے نیں۔ نبی پاک فیر فرمان لگے کہ ابوبکر، تسی وی بڑی عظمت آلے ہو۔ تیجی واری فیر ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آہندے نیں، سوہنیا، علی بڑی عظمت آلے نیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیجی واری فیر آکھیا کہ ابوبکر، تسی بڑی عظمت آلے ہو۔ آکھیا، حضور، میں آہنا کہ علی بڑی عظمت آلے نیں، تسی آہندے ہو ابوبکر توں بڑی عظمت آلا ایں۔ میرے کملی آلے فرمان لگے، ابوبکر، اک عظمت آلا ہی عظمت آلے دی عظمت نوں پہچان سکدا۔ عزت آلا بندہ ہی عزت آلے دی عزت کردا۔ اگر کوئی بندہ تہاڈی ریسپیکٹ کردا ہے، اگر تہانوں اللہ پاک دی ذات نے عزت دتی ہے، اگر مالک کائنات نے تہانوں اک مقام دتا ہے، رتبہ دتا ہے، مرتبہ دتا ہے، ایہدے چ اپنا کمال نہ سمجھو۔ ایہدے چ ایہہ نہ سمجھو کہ شاید ساڈی کوئی بہادری ہے، اسی پتہ نہیں کی چیز ہاں۔ اوہ رب، اوہ مالک، اوہ خالق، اوہی داتا ہے، اوہی دین والا ہے۔ ککھوں لکھ کر دے، ککھوں لکھ کر دے۔ اس پڑھنے دا مان نہ کریں تے نہ آکھیں میں پڑھیا۔ اوہ جبار قہار کہاوے، میں تے روڑھ سٹی ددھ کڑھیا۔ اک دوسری گل میں ایہدے نال ہی اٹیچ، نال ہی ریلیٹڈ ہے، جیہڑی میں ہوندی ہے، آکڑ ہوندی ہے، خودداری، چلو اک ہور چیز آ جاندی ہے، میں آکڑ جیہڑی، تکبر، غرور، اللہ دی چادر، کدی وی بھل کے اللہ دی چادر نوں ہتھ نہ پایو۔ قبلہ، میں ایہناں دے بچیاں بجا واں، ایہناں دیاں دوہتریاں پوتریاں دے تھاں واں۔ بڑی ذمہ داری نال ایہہ گل آہنا کہ سردیاں دے دن ہون، پوہ دیاں راتاں ہون تے اتوں کوئی بندہ آ کے مٹھی جیہی رضائی نوں ہتھ پائے، دل کردا نا چھڈیے؟ ہیں؟ سر، اللہ پاک دی ذات دی شان ہے، غرور اور تکبر، ایہہ اللہ پاک دی چادر۔ اسی خاک ہاں، اسی انسان ہاں، خطا دا پتلا ہاں۔ تے سانوں چاہیدا ہے کہ اپنی اوقات نوں پہچانیے۔ اسی اپنے آپ نوں ویکھیے کہ اسی کاہدے توں بنے ہاں، ساڈی اوقات کی، اسی چیز کی ہے۔ آخری بات، لمی چوڑی بات نہیں، آخری گل میں کہنا چاہنا، تہاڈے اس ایریے دے وچ خاص کر گجرات تے منڈی، ویسے تے ہر جگہ ہی اس طرح دا ماحول چلدا پیا۔ لوکی ویر وٹا بنا کے، لوکی دشمنی بنا کے تے فخر محسوس کردے نیں کہ اسی ویر والے لوک ہاں، اسی دشمنی والے لوک ہاں۔ کوشش کرو کہ دشمنیاں ختم کر کے تے انج دا کم کرو کہ محبتاں ودھن، پیار ودھے، اک دوجے دے نیڑے نیڑے ہوئیے۔ جیہڑے ویر نیں، اوہناں نوں ختم کیتا جائے۔ ناراضگیاں ختم کیتیاں جان۔ انہاں دے وچ نقصان ہی نقصان ہوئے نیں، انہاں دے وچ نفعے نہیں ہوندے، فائدے نہیں ہوندے۔ کوشش کرو اکٹھ ہووے۔ اگر کسے کنٹری، کسے ملک دی جنگ لگ جاندی اے، کسے وی کنٹری، کسے ملک دی، دو ملکاں دی جنگ لگدی اے، اسلحہ لگا، جاناں ضائع ہوئیاں، انہاں دوواں ملکاں دا وقت ضائع ہویا، کنی کنی دیر لگ جاندی انہاں ملکاں نوں دوبارہ سٹینڈ ہوندیاں، لیکن فیر وی اس تل تے نہیں آؤندے۔ اسے طرح جدوں گھراں دے وچ لڑائیاں پیندیاں نیں، جدوں پنڈاں چ لڑائیاں پیندیاں نیں، خانداناں دے وچ لڑائیاں پیندیاں نیں، نسلاں دیاں نسلاں لگ جاندیاں نیں، اس تل تے ہی نہیں آؤندے۔ اپنے نوں سمجھدے نیں کہ اسی پتہ نہیں ہو رہے ٹھیک آ، ساڈا واہ واہ بچگا اے، لیکن اندروں ہر ویلے ڈرے ہی ہوندے نیں کہ پتہ نہیں ہن اس ویلے کی بن جانا، ہور ہن کی بن جانا، ہن سویرے کی بن جانا۔ میری گل نوں کوئی برا فیل تے نہیں کر رہے، میں محبت دا پیغام دے رہیا کہ آپس دے وچ دشمنیاں ختم کر کے، آپس وچ نفرتاں ختم کر کے، آپس دے وچ محبتاں ونڈیاں جان، پیار ونڈیا جائے اور انج دا جینا جیا جائے، انج دا وقت گزاریا جائے کہ جدوں تسی ٹر جاؤ، جدوں تسی کوچ کر جاؤ تے تہانوں کوئی انہاں الفاظ دے نال یاد کرے کہ ایتھے کوئی آیا سی، ایتھوں کوئی گزر کے گیا سی۔ میاں صاحب فرماندے نیں، رکھ بندیا دنیا اتے ایسا بہن کھلون، کول ہوویں تے سارے ہی ہسن، جے دور جاویں تے رون۔ کی ہویا، اج کوئی بندہ ٹر گیا۔ اس طرح دی زندگی جی کے جاؤ، اس طرح دا وقت گزار کے جاؤ، اس طرح the time لنگھا کے جاؤ کہ جے تسی ہے ہو تے لوکی فخر محسوس کرن کہ ساڈے وچ اک شخصیت موجود ہے، اور اگر تسی ٹر جاؤ تے لوکاں دی ہر اکھ اشکبار ہووے کہ اج اک بندہ، اک شخص نہیں، اک شخصیت دنیا توں گئی۔ آخری دو باتاں، آخری، بڑی توجہ دے نال سنیو۔ اگر تہاڈے ہون دے نال کسے نوں تہاڈا فائدہ نہیں نا، تے تہاڈے نہ ہون دے نال کسے دا نقصان وی کوئی نہیں۔ چاچو جی، گل غلط نہیں کردا پیا؟ اگر ہون دے نال کسے نوں فائدہ نہیں نا تہاڈا، تے تہاڈے نہ ہون نال کسے دا نقصان وی کوئی نہیں۔ ہویا نہ ہویا اک برابر، ستا مویا اک برابر۔ کیوں؟ اگر ہے او تے پتہ لگے کوئی ہے، اگر نہیں تے تہاڈی کمی محسوس ہونی چاہیدی کہ اج او بندہ ساڈے وچ نہیں۔ کئی واری کئی کم، چھیانہ صاحب، چوہدری محسن صاحب، کئی واری اس طرح ہو جاندا کہ بیٹھے ہوئی دا تے گل ہوندی اے تے فیر بندے یاد کردے جاندے نیں، اوئے ہوئے، اج ایتھے او ہوندا نا تے لگ پتہ نہیں سی جانا۔ او صاحب جی، کسے چ کوئی گل ہووے نا تے فیر اوہدیاں گلاں ہوندیاں نیں۔ جے کسے چ گل ہووے تے گلاں ہوندیاں نیں، تے گلاں انہاں دیاں ہی ہوندیاں نیں جنہاں دے وچ کوئی گل ہوندی۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں رووے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں رووے گا۔ جدوں نہ میں ملیا میخاراں نوں میخانے وچ، ایہہ جام ٹٹ جان گے، میخانہ مینوں رووے گا۔ کئی لک لک رون گے، کئی بک بک رون گے، آہ گلیاں دا یانہ تے سیانہ مینوں رووے گا۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں رووے گا۔ سلامت رہو چاچا۔ اپنے خیالات دا اظہار کر رہے سن اویس گھمن سیالکوٹی۔ بلا تاخیر جناب، وقت دی قلت نوں نظر رکھدے ہویاں میں دعوت دیاں دا وائس چیئرمین چوہدری بابر لیاقت گورسی صاحب نوں آون تے اپنے خیالات دا اظہار کرن 2 منٹ واسطے۔ چوہدری بابر لیاقت صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم اللہ سے ہے ابتدا میری، بسم اللہ سے ہے ابتدا میری، سدا خوش رہو گھمن صاحب، یہی ہے دعا میری۔ جزاک اللہ جی۔ جناب نوں گجرات دی سرزمین تے، اور فیر گجرات دی سرزمین دا دل وڑیچاں والے دی سرزمین تے، فیر وڑیچاں والے دی آن تے شان، ڈنڈا برادران دے ڈیرے دی جیہڑی ایہہ زمین اے، سرزمین تے جناب نوں خوش آمدید کہنے آں۔ جزاک اللہ۔ تے جناب، تہاڈی گفتگو سنی اے، پہلے وی تہانوں سوشل میڈیا تے کافی دفعہ سنیا، کوئی تہاڈی ایسی ویڈیو نہیں جیہڑی اساں نہیں سنی۔ تے کجھ بندے تے ایسے نیں، اوہ گلاں کردے نیں تے آہندے نیں، یار فلاں بندہ، اوہنے تے میرا دماغ ہی گھما چھڈیا، اوہنے ایسی گل کیتی اے۔ لیکن گھمن صاحب، اویس بھائی صاحب، تسی قابل تعریف ہو۔ کہ اللہ دی ذات نے تہانوں اتنی عزت بخشی اے۔ فیر تہاڈا جیہڑا سلیکشن آف ورڈز نیں کہ تسی نرا بندیاں دے دماغاں نوں وی نہیں گھمایا، نال نال بندے دیاں دلاں نوں وی گھما سکے۔ جزاک اللہ جی، thank you sir, thank you. تے میں جناب، ٹائم بہت شارٹ ہے، میں اپنی طرفوں، مشتاق ڈھینڈا صاحب دی طرفوں، تمام ڈھینڈا برادران دی طرفوں، تمام وڑائچاں دی طرفوں، بلکہ پورے گجرات اور منڈی دی طرفوں جناب تہانوں ویلکم کہنے آں۔ تے جناب دا بہت بہت مہربانی جناب، تسی تشریف لے کے آئے، ساڈے اس مان نوں ودھایا اور ساڈے دل وچ تہاڈی جیہڑی عزت اگے آہی اور انشاءاللہ اس توں ہور زیادہ ودھ گئی ہے۔ شکریہ جی۔ اس توں بعد ایہہ کہ اگے کوئی چند ایسیاں جیہڑیاں کوئی ویڈیو شروع توں جس ٹائم سٹارٹ ہویا تے سانوں ایہہ شک سی کہ اویس گھمن صاحب صرف اوہ جناب سٹیج تے آ کے کھلوندے نیں تے ایڈریس کردے نیں، سامنے کوئی بندے شندے کوئی نہیں ہوندے۔ اج ایہہ ریئل صحیح پتہ لگا کہ جس ٹائم تسی کوئی اپنی گل بات کردے ہو، کوئی ایڈریس کسے جگہ تے جا کے کردے ہو تے واقعی سامنے بندے ہوندے نیں۔ فیر بندے تہانوں نہ صرف گجرات، منڈی، پنجاب، پاکستان، بلکہ پوری دنیا تے جتنے مسلمان نیں، اسپیشلی جیہڑے اردو نوں سمجھدے نیں، پنجابی اپنی زبان نوں سمجھدے نیں، اوہ ہر بندے دے دل وچ تہاڈا اتنا مقام و مرتبہ ہے کہ مے بی تہانوں وی اندازہ نہ ہووے کہ تہاڈا کتنا مقام و مرتبہ ہے۔ جزاک اللہ سر، thank you. تے اپنے بھائی دے واسطے دعاواں نیں کہ اللہ دی ذات ساڈے بھائی نوں مزید عزتاں عطا فرمائے۔ آمین۔ تے اللہ دی ذات تہانوں کامیابی دے۔ اور بہت گھٹ ایسے بندے نیں اس معاشرے دے اندر کہ جیہڑے ہمیشہ واسطے امن دی، محبت دی، رواداری دی تے برداشت دی، کوئی بندہ آ کے کسے جگہ تے کوئی بندہ کسے نوں تلقین کردا ہے یا گل کردا ہے۔ اس معاشرے دے اندر جس طرح بندے دے اندر برداشت ختم ہو گئی ہے، حسد بغض اتنا زیادہ ودھ چکیا ہے کہ اوہدا کوئی وی حل نہیں۔ اور کوئی بندہ، ساڈے علماء کرام نیں، ساڈے پروفیسر نیں، ٹیچر نیں، علماء کرام دے اندر تے جناب اتنا زیادہ اک دوجے دا حسد ہو گیا ہے کہ اللہ دے نبی نے وی فرمایا سی کہ جدوں قیامت ہووے گی تے 21ویں صدی دے جیہڑے علماء ہون گے یا مولوی ہون گے، اوہ جہنم وچ اس وجہ توں جان گے، صرف اور صرف اس وجہ توں جان گے کہ اوہ اک دوجے دا حسد کرن گے۔ حسد دی وجہ توں اوہ جان گے۔ تے تساں ایہہ بڑیاں اچھیاں گلاں کیتیاں نیں۔ اسی جناب اس چیز نوں اپریشیٹ کرنے آں کہ بہت ہی اچھا ایہہ تساں جیہڑا اج دا ایہہ اپنا سپیچ دا جیہڑا عنوان رکھیا وے، تے اللہ دی ذات جناب نوں بہت زیادہ عزتاں دے۔ آمین۔ تے میں جناب شکریہ ادا کرنا چاہیے مشتاق امن ڈھینڈا صاحب دا، تمام ڈھینڈا برادران دا کہ جنہاں اج دی اس بیٹھک دا، اس محفل دا اہتمام کیتا ہے، ایتھے اپنے دوستاں نوں مدعو کیتا وے تے اویس گھمن صاحب نوں جناب سانوں وی لائیو ویکھنے دا موقع ملیا۔ بہت مہربانی۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی بہت مشکور ہاں صوفی مشتاق صاحب دے، جنہاں سانوں بلایا اور اتنے گھمن صاحب جیہڑے اگے وی مشہور معروف ہستی نیں، انہاں دے اسی بڑے فین ہاں، فیس بک تے اسی سندے رہنے ہاں۔ تے اج لائیو موقع مل گیا انہاں نوں ویکھن دا، سنن دا، تے اسی بہت مشکور ہاں۔ شکریہ صاحب دا۔ السلام علیکم۔ جزاک اللہ۔ جناب نے گل کیتی ہے اس ملک دے وچ ویراں بھنڈیاں دی۔ کدی اسی وی اس بیماری دے وچ مبتلا سی۔ ایسے حالات دے وچ زندگی دے وچ کوئی تلخ یاداں ہوندیاں نیں تے کچھ بہترین ہوندیاں۔ انسان نوں تلخ نوں بھلا دینا چاہیدا ہے اور اچھیاں نوں لے کے چل پینا چاہیدا اور انہاں نوں یاد رکھنا چاہیدا ہے۔ ماشاءاللہ۔ ساڈے اس ایریے دے وچ وی اللہ تعالیٰ دے اگے میں دعا کرنا، میں گناہگار جیہا بندہ، میری دعا دے وچ اتنی تفصیل تے نہیں ہو سکدی، لیکن ایہڑیاں شخصیتاں بیٹھیاں نیں، شاید انہاں دے صدقے اللہ تعالیٰ کدی کدی میرے جیہاں گناہگاراں دی دعا دے وچ وی تاثیر پیدا کر دیندا ہے۔ ماشاءاللہ۔ اور میں کہواں گا کہ سارے ہی تسی بھائی اک دعا کرو، اک ساڈے دوواں فیملیاں دے وچ شخصیت اللہ تعالیٰ نے پیدا کیتی، جیہدا ناں چاچا شوکت سی۔ اسی بدقسمتی نال 1962 دی اس اگ دے وچ جل رہے سی۔ کئی ایہدے وچ وقت آئے، کسے نوں ایہہ اتنی توفیق نہیں ہوئی جس دے کولوں ایہہ کامیابی ہو جائے۔ پر اسی 1962 دے وچ اس بیماری دے وچ مبتلا ہوئے ہاں۔ اس دے وچ جلدے سڑدے دوویں کاری نقصان دے وچ چلدے لگے آئے ہاں۔ فائدے والی تے کوئی بات نہیں سی۔ آخر کار اس شخصیت نوں اللہ تعالیٰ نے توفیق دتی کہ انہاں ایہہ جیہڑا سہرا ہے انہاں دے سر بجھیا، تے اللہ تعالیٰ نے سانوں اس عذاب دی معافی دتی تے توفیق من اللہ ہے۔ اس دا رزلٹ ایہہ وے کہ اج مطلب دوواں گھراں دے وچ فنکشن ہو رہے نیں، محفلاں ہو رہیاں نیں، دوست احباب آ رہے نیں، پارٹیاں ہو رہیاں نیں، لیکن اس چیز دا سارا کریڈٹ اس واحد شخصیت نوں جاندا۔ تے دعا کرو اللہ تعالیٰ انہاں نوں اس دے صدقے، میرا ذاتی تے ایمان ہے کہ جو بندہ دنیا تے ایسا کم کر کے جاندا ہے، اس دے ذریعے اللہ تعالیٰ سارے گناہ معاف کر دیندا۔ ماشاءاللہ، بے شک جی، ماشاءاللہ۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس دے وچ جگہ نصیب کرے۔ آمین، آمین۔ وقت بہت تھوڑا سی، لیکن اس مختصر وقت دے وچ اک بہت وڈا کارنامہ انجام دے۔ اللہ تعالیٰ سانوں جیہڑے اسی باقی ہاں، دوناں گھراں دے وچ، دوناں سائیڈاں تے، انہاں نوں وی توفیق دے کہ اسی انہاں دے اک اچھے کم نوں جیہڑا ہے اوہ لے کے چلدے رہیے، انہاں دے اک اچھے مشن نوں لے کے چلدے رہیے۔ ماشاءاللہ۔ تساں بہت سوہنی گل کیتی ہے، تہانوں اللہ تعالیٰ توفیق دے اور ایہہ گل کردے رہیا کرو۔ اس دا ذمہ تے ساڈے علماء کرام نوں ہونا چاہیدا ہے، لیکن بدقسمتی نال اوہ فارغ نہیں ہن، اوہ تھوڑے ہور معاملیاں وچ الجھے ہوندے نیں۔ ایسیاں چیزاں حبائب دیاں تے انہاں نوں گل کرنی چاہیدی ہے۔ بے شک جی، بے شک، بے شک، بے شک۔ ایہہ نہیں کہیا جا سکدا کہ نہیں کردے۔ واہ۔ تے دوسری چیز ایہہ کہ اگر ساڈے نصیب اچھے ہون تے اسی کسے پارٹی توں پہلاں پاکستانی بن جائیے، اس توں پہلاں مسلمان بن جائیے تے پاکستانی بن جائیے تے بہت سارے مسائل حل ہو جاندے۔ ساڈی بدقسمتی ہے کہ اسی جس دے نال جڑ جانے ہاں، اوہدے پچھے نعرہ مار دینے، اوہ صحیح ہے یا غلط ہے، جو کر رہیا اس دے مگر ہاں۔ ہونا تے ایہہ چاہیدا جو پاکستان دے حق وچ بہتر ہے، اوہ کون وی ہے، اس دے اسی تابعدار ہوئیے اور اس دی اسی جتنی وی ہو سکی ہے مدد امداد کریے۔ جو پاکستان دے حق وچ بہتر نہیں ہے، اوہ خواہ ساڈا بھائی وی ہووے، اس توں اسی دور ہو جائیے اور جتنا ہو سکے اس نوں سمجھان دی کوشش کریے۔ ماشاءاللہ، گریٹ جی، کیا بات، بہت اچھا، بہت اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لاسٹ اتے میں ایہی کہواں گا کہ پاکستانیو، اس پاکستان نوں قدر کرو اس دی۔ گھمن صاحب تہاڈی عمر نوں دراز کرے اور تہاڈی آواز اس طرح چلدی رہوے اور اسی لوک اس نوں سندے رہیے۔ اسی دعا گو ہاں تہاڈے۔ تساں ڈبل شفقت کیتی ہے۔ پہلاں تساں ریسٹورنٹ دے اتے ٹائم دتا ہے، بہت مہربانی، بہت شکریہ۔ اج اس اک ناچیز دے ڈیرے تے وی تسی تشریف لیائی ہے، اس چیز دا وی بہت شکریہ۔ جزاک اللہ، مہربانی سر، شکریہ، تہاڈی مہربانی، thank you G, thank you sir. اک وار فیر شکریہ ادا کرنا آنے والے ہر معزز مہمان گرامی دا۔ جناب حاجی مشتاق احمد صاحب دی طرفوں فرداً بہ فرداً ہر بندے نوں ویلکم اور شکریہ ادا کرنا جنہاں سانوں اس دور وچ قیمتی ٹائم دتا، اور بالخصوص ساڈے چیف گیسٹ، مہمان خصوصی، ساڈی جناب سٹیج دی زینت جناب اویس گھمن سیالکوٹی صاحب دے بے حد مشکور، جنا شکریہ ادا کرنے گھٹ سی، اور جناب دا بے حد مشکور شکریہ ادا کرنے جناب اویس گھمن سیالکوٹی صاحب دا، اور جناب دی محبت ہے، بڑی مہربانی۔